دو بیلیاں دی کہانی سنیناں۔ دوئے کٹھے سکول پڑھدے ہوندے ہن، ہک غریب ہوندا تے ڈوجھا امیر ہوندا۔ جیہڑا غریب ہوندا، او روزی رزق دے چکر وچ بیرون ملک لگا ویندا۔ جیہڑا امیر ہوندا، او اتھاں رہ ویندا۔ کجھ عرصہ بعد، کجھ سالاں بعد جیلے او غریب بندہ جیہڑے باہروں ول کے آندا نا اپنے وطن تے، تے او آن کے آون نال اپنے او پرانے بیلی نوں بلیندا ہوئے، میرا بیلی ہک ہوندا اتھے تے اس نوں میں چھوڑ کے گیا ہم تے او کتھے، اس نوں ویکھاں لبھاں۔ او اس نوں بہوں گلیندا، بہوں کوشش کریندا، لیکن او اس نوں نہیں لبھدا۔ صحیح۔ آخر ہک دیہاڑے تھک ہار کے اپنے باغ وچوں لگا ویندا ہوندا۔ تے ویہدا بھئی ہک جھاڑی دے تلے، ہک درخت دے تلے ہک فقیر ستا پیا۔ اچھا۔ تے اس فقیر نوں ونج کے بلیندا تے اس نوں آہدا بھئی توں کون ہے تے اتھے کیوں پیا؟ او فقیر ہن اس نوں ویہدا تے اس نوں سیان گھندا بھئی تاں میرا اوہا بیلی ہے جیہڑا باہر گیا ہے۔ ہائے ہائے۔ او فقیر ہن اس نوں جواب پیا دیندا، اپنی سیاپ پیا کریندا، کاشی صاحب، اس نوں آہدا کہ توں کون ہے؟ او اگوں اس نوں جواب دیندا کہ میرے کوئی نہیں بنگلے، نوکر چاکر، نہ بخت دے یار انہیر ہن۔ ہائے۔ میرے کوئی نہیں بنگلے، نوکر چاکر، نہ بخت دے یار انہیر ہن۔ ہائے۔ نہ عیش آرام دی دولت ہے، نہ ہاسے خوشیاں ڈھیر ہن۔ واہ، واہ۔ میری عزت شہرت دے کل چرچے، دتے غربت آن نویڑ ہن۔ میرا سد وی تیر اج کوئی نہیں سندا، تیرے سہہ ہم درد چفیر ہن۔ ہائے، ہائے۔ اتھے اوہدا بیلی گل سن کے اونوں سیان گھندا بھئی تاں میرا اوہا بیلی ہے جیہڑے نوں میں گلیندا ودا ہاں۔ واہ۔ او اپنے بیلی نوں آہدا کہ اٹھی کملیا سیاپ تاں کر میڈی، مینوں گل چا لا، میں جو ول آیاں۔ ہائے۔ اٹھی کملیا سیاپ تاں کر میڈی، مینوں گل چا لا، میں جو ول آیاں۔ جھٹ بہہ کے ڈھلیاں وقتاں دی روداد سنا، میں جو ول آیاں۔ تے تینوں ڈھونڈن کان میں جھنگ دیاں خاکاں، نالے چھان کے سارا تھل آیاں۔ ہائے ہائے۔ ہنجوں پونجھ تے تیر اس غربت توں ہن نہ گھبرا، میں جو ول آیاں۔ ول آیاں۔ او اس نوں آہدا نہیں متھا شروع توں بھیڑا، میں بے قصد آں، میں نال ٹرا کے رول ویسیں۔ واہ۔ متھا شروع توں بھیڑا، میں بے قصد آں، میں نال ٹرا کے رول ویسیں۔ جیویں۔ بھل ویسیں بنگلے ماڑیاں نوں، چا کاسا پنن تے تل ویسیں۔ ہائے ہائے۔ تے جداں پن کے ہٹسیں دیگر ویلے، تھی سوچاں وچ دھل مل ویسیں۔ واہ۔ پچھوں سد پیا دیسیں بختاں نوں، لکھاں تیر جے سجن توں بھل ویسیں۔ ہائے ہائے ہائے۔ او اس نوں آہدا اگوں نہیں یار، میری حتمی گل ہک ذہن تے رکھ لے، رہویں نال تاں نال میں رہساں۔ نال وے۔ سبھے دولتاں شاہیاں سٹ دیساں، بھیڑا میں تاں جھگیاں لا کے بہساں۔ آہا۔ تے ہکے پاسے سجن تے سکھ زندگی دے، ہکے پاسے بھکھ دیاں پیاساں۔ ہائے ہائے۔ پھر اپنا آپ وی ویچ چھڑیساں، تینوں تخت تے چاڑھ بہاساں۔ واہ۔ او اس نوں آہدا کہ نہیں، تینوں تیرے بخت نصیب ہوون، رہویں رب دی پاک امان اچ۔ ہائے۔ تیرے نال غریب دا کیہڑا جوڑ اے، آوے فرق نہ تیری شان اچ۔ واہ۔ اللہ حافظ تیر اجازت منگساں، بنی ہار نہ کہیں میدان اچ۔ ہائے۔ پر ہک گل ذہن توں لاویں نہیں، میری جند اے تیں انسان اچ۔ ہائے، ہائے، اس نوں آہدا کہ نہیں یار، ادھی زندگی ہاں تے سل رکھ کے میں تاں آندی اے سجن گزارے۔ ہائے۔ او جیہڑی باہر گزار آیا۔ ہائے۔ ادھی زندگی ہاں تے سل رکھ کے میں تاں آندی اے سجن گزارے۔ ہن من نہ من او بھیڑا، میں جو سونہہ چائی بیٹھاں، رہساں نال تیرے سرکارے۔ ہائے۔ ضداں چھوڑ تے تیر امیداں دی، نہ ٹپ میرا سجن دیوارے۔ ہاں۔ سبھے دولتاں نوکر تیڈا، تیتھے وارن کان تیار اے۔ ہائے، ہائے، ہائے۔ اس نوں آہدا، اگوں اوہدی گل من ویندا تے آخر تے اس نوں آہدا کہ میڈا سجن، ہاں۔ میڈا سجن میں تخت تے بہان دیاں سبھے شوقاں لاہ کے بیٹھاں۔ ہائے وے۔ میڈا سجن میں تخت تے بہان دیاں سبھے شوقاں لاہ کے بیٹھاں۔ ہاں۔ ایہہ عیش آرام تے دولتاں بنگلے ہتھوں تیر کھڑا کے بیٹھاں۔ تے من لینا ترلیاں تیڈیاں نوں میں جو وقت ونجا کے بیٹھاں۔ ہائے۔ سچی پچھیں تاں جڈن دا چھوڑ گئے میں تاں تیاں دی آس تے بیٹھاں۔ تیاں دی آس تے بیٹھاں۔ غریب ہاں پر غریب خانہ سجا کے رکھساں جے شامی آویں۔ ہائے۔ غریب ہاں پر غریب خانہ سجا کے رکھساں جے شامی آویں۔ واہ۔ آداب جتنے نوں سارے دل نوں سکھا کے رکھساں جے شامی آویں۔ جیویں۔ اور بکر اے پھل تے پتیاں تے شے وی کوئی نہیں، عقیدہ ساحل دا اتھوں تائیں ہے۔ واہ۔ میں تیرے رستے تے دوویں اکھیں وچھا کے رکھساں جے شامی آویں۔ شامی آویں۔